زمانہ ہے ول بچپن دے دور دے اندر بال جے قریب تھی ونجے قریب رہ ویندے اور یار کہیں بغیر کہیں لو حجت دے اوہ حجت علیہ دے جبرائیل امین داہیا قلبی دی شکل بڑائی بیٹھن حضور دے نال بیٹھن جناب حسین آقا دی جھولی چ اٹھن جبریل کو لو بہ گئے اللہ اکبر ول سیدھا ہاتھ وی جیب وچ سبحان اللہ داہیا قلبی ہے میرے آقا نے دن یہ رب دا وہی فرشتہ آیا بیٹے میرا بچہ جبرائیل دی جھولی جی بھی باندھے تے اون دے آنکھوں نہ جیب وچ ہاتھ بھی مریں دے اے سمجھیں دے شاید داہیا قلبی اللہ اکبر کبیرہ آنکھوں جڑا جبریل دے اتنے قریب رہوے او حسین کیوں نہ سانگ تے قرآن سبحان اللہ سبحان اللہ بے شک اللہ اکبر کبیرہ آؤ نبی دے غلامو اللہ اکبر جناب جبرائیل امین دست بستہ عرض کی تھی لجپال کرم فرماؤ بچہ جو ہے بس کو کھیلن دیو اللہ اکبر کبیرہ آؤ نبی دے غلامو اتھان جناب امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ اتنا جناب جبرائیل امین دے قریب راوے قربان جاواں جدا اما زہرا بنگوڑے دے اندر سماوے رب جبریل دی ڈیوٹی لا رب جبریل دی ڈیوٹی لاوے نبی دے غلاموں کیونکہ سیدہ مصلی جا وچے ساری رات اللہ دی عبادت کرے اللہ اکبر اتے چھوٹے چھوٹن قربان جاواں جناب جبرائیل ملک جناب امام عالی مقام دا جھولا جھولیں دن اللہ اکبر کبیرہ آؤ نبی دے غلاموں قربان جاواں ایویں ہکری وار کائنات دا سردار امت دا غمخار ایویں مدینے دے گلے چو گزر دے میں دل میرے آقا دے صحابہ وی نالن ڈٹھے نے ہک میدان دے اندر بال کھید دے کھڑن اللہ اکبر میرے آقا نے فرمایا اے میرا غلام جی سونا او جڑا فلاں بال کھڑے جیندے والی مٹی دے نال اٹکے ہوئے جیندے والا دی وچ بھی مٹی ہے جسم تے بھی مٹی ہے کپڑے مٹی دے نال بھرے ہوئے وانج او کو سڑ کے آ میرا آرڈر سنا کے آخ وے فلاں دا پتر فلاں میرا نبی تے کو بلیں دے یارو بھاویں جو بالن مدینے دے لج پالن عام بات تا نئی مدینہ مدینہ ہے کھینڈارانا امیر کمان ہے دولت دا تے غریب باندہ مان مدینہ ای مدینے تو سب کچھ بنیا جانا دی جان مدینہ کیا بات ہے حضرت تے کریں کرم کریمان ہر ویلے رہے ورد زبان مدینہ بس مقدی قال امیر مکوں صدا دین ایمان مدینہ یار مدینے دے بال ہن میرے آقا نے قریب سدیا تے اوہ بال کچایا جیڑا یار خاک دے نال اٹکیا دہا خاک آلودہ جسم بھی مٹی دے نال بھریا ہویا کپڑے بھی مٹی دے نال بھرے ہوئے آسا بھی مٹی دے نال بھریا ہوئے یار دھوڑو دھوڑا میرے آقا نے چہرے تے بوسے دیتے والہانال لائے سونے چائے
صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے عرض کی یا رسول اللہ مدینے دے بال تا سارے سونے تے من بھاونے پر ہک دا کیوں انتخاب فرمائے وے اے بڑا بختہ والا بال ہے میرے آقا نے فرمایا میرے صحابہ میرا ہک دیواری تاؤ گزرتے میرا حسن بھی کھیت دا گڑا میرا حسین بھی کھیت دا گڑا ای بال کو میں ڈٹھے میں جتا میرا حسن پیر رکھے دہاں اے بھاج کے میں دہاں اندے پیر دی مٹی چیندہا چمدہا سینے نالی لیندہا اکھی تے بھی ملیندہا وال جتھا میرا حسین پیر رکھیندہا اے توڑ کے ویندہا ون کے او مٹی کو چیندہا چمدہا اکھی تے لیندہا برکت حاصل کرن واسطے سینے تے ملیندہا آئے میں میرے غلامو جڑا میرا حسن حسین دلال پیار فرماوے بل گواہ راو میں اللہ دا نبی ایندی بھی سفارش کرے سو ایندے ابے امہ کو بھی جنت اللہ اکبر کبیرہ یا وجہ یار اساں کھیندرانے اساں خادم آل محمد دے تے ساڑی جند تے جان حسین دیتے پتر بھرا سب راہ خدا لیا بم احسان حسین بھیا تُہی آج تائی اصل لوگوں کو جڑا پڑی قرآن حسین اساں سنی کفن دے لکھوے سو سدا دین ایمان حسین اللہ اکبر کبیرہ بات بڑی دور چلی گئی مجھے راندے ہم اماں دا انتقال ہویا مزید مونجھ بجھ گئی پیر علی نے نگاہ اٹھائی بچڑے دے چہرے تے گئی بات ذہنچ آ گئی جوان بچڑے شادی چا کر رہا ماحول بن پوشی مونجھ ختم تھی ویسی شادی تھی گئی سیدنا بی بی لیلہ دے نال جگہ قوار گھر دے اندر آئی والوی پیر علی نے نگاہ اٹھائی چہرہ حسین تے گئی بل اتنی خوشی نظر توجہ ہے جے کو گہل بھاوے وہ سبحان اللہ علاوے کوئی ہر کوئی علاوہ نال علی دے جے دے صدقے زبان ملی ہے اجنا دا ذکر بیٹے سن دے ہو تے والوی شکر ادا دی کرے دے آکھو سبحان اللہ آؤ نبی دے غلاموں قربان جاوا جناب علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی عظمت نو بل جنا خوشی دے آثار نظر نہیں آئے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ آپ دے ذہن دے اندر پشیمانی آئی رات تھئی سونے حسین مصلی بچھایا رات دا وقت آیا نیندر دا غلبہ چھایا سونے نیندر جو فرمائی انہوں رات ڈھلی وے قسمت دی تار حالت خوابی والدہا دے مکھرے والے نانے دی زیارت تھئیے واللیل دے ظلفے والے نانے دی زیارت تھئیے ما زاغل بسر دے کچلے والے نانے دی زیارت تھئیے جنہیں ہتھے دی خدا قسمہ چاہوے عجد اللہ دے ہتھے والے نانے دی زیارت تھئیے اور نبی دے غلاموں جناب حسین نے جنا زیارت کنے لذتا چاہیں میرا سونا آقا علا پین فرمائنے میرا بچہ حسین بادشاہ بالمبارک کو بھی شادی کر کے دی اور تو خوش ہو سے نانا جڑی خوشی تو ہاری زیارت ہی چاہے بھئی کہیں چیز ہی جیڑی خوشی اماں دے چہرے دیکھڑی چے بھئی کہیں چیز ہی چکائے نہیں آج میں خوش ہاں جو تو آلی زیارت تھی پئیے وال میرے سونے آقا نے فرمایا اے حسین
میں نبی دعا مگدا اللہ تے کو ای بی بی لیلہ جو بچڑا دے سی جڑا جیدی شکل ساری میلی وڑے سی ای بی بی لیلہ جو اللہ بچڑا دے سی جیدی شکل ساری میلی بڑے سی زمانہ او کو شبیہ مصطفیٰ سدے سی آخر سبحان اللہ زمانہ او کو شبیہ مصطفیٰ سدے سی میرا حسین دیکھو اماں دی موجھ بھی سدے دیئے میں دعا نبی مگئی بیٹھا اللہ دیکھو بیٹی دے سی جیدی شکل تیری اماں زہرا دی ہو جدہ بیٹی دو تکے سے اماں جا یادہ منے سے جدہ بیٹے دو تکے سے نانے کو یاد